وَلَقَدْ أَرْسَلْنَا مُوسَى بِآيَاتِنَا أَنْ أَخْرِجْ قَوْمَكَ مِنَ الظُّلُمَاتِ إِلَى النُّورِ وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ إِنَّ فِي ذَلِكَ لَآيَاتٍ لِكُلِّ صَبَّارٍ شَكُورٍ وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ اذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ إِذْ أَنْجَاكُم مِّنْ آلِ فِرْعَوْنَ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ وَيُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ وَقَالَ مُوسَىٰ إِن تَكْفُرُوا أَنتُمْ وَمَنْ فِي الْأَرْضِ جَمِيعًا فَإِنَّ اللَّهَ لَغَنِيٌّ حَمِيدٌ۔ سامعین کرام، قرآن مجید دا 13واں پارا سورہ ابراہیم اور دی 5، 6، 7 اور 8 یہ آیتاں میں سامنے پڑھیاں۔ ان آیات کریمہ دے اندر اللہ تعالیٰ نے حضرت موسیٰ علیہ السلام دی بعثت دا ذکر فرمایا کہ بنی اسرائیل جس زمانے غلام سی مصر دے اندر، اس وقت اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام نو بھیجیا بے غلامی دے شکنجے چ انہاں نو آزاد کرایا جائے۔ بہت برا حال سی جڑا اللہ پاک نے فرمایا وفی ذالکم بلاء من ربکم عظیم، تواڈے رب دی طرفوں تواڈے تے بہت وڈی مصیبت اتری تھی تے بچے تواڈے پیدا ہوندے ہی مارتے جاندے سی۔ گلاب دے پھول وانگوں پتر گود چایا قتل کرتا گیا، ماواں روندیاں رہ جاندیاں، کوئی داد فریاد نہیں، بچیاں نو بچا لیا جاندہ، جوان ہو جاندیاں تے انہاں نوں اپنے گھراں تے عیاشی لیے فرعونی لے جاندے، ہر طرح بے غیرتی اور بے عزتی دی زندگی اسرائیلی گزار رہے سی۔ اور تورات دے اندر جڑی تفصیل آؤندی اس بلا عظیم دی کہ وگاڑ بھی انہاں کو لیندے سی، ٹٹیاں صاف کرونیاں، سڑکاں صاف کرونیاں، یہ چوڑیاں دی طرح رکھے ہوئے سی، اور پٹھیاں تے اٹاں پٹھاؤنیاں، اور وہ بھی کہنا بھی توڑی بھی تسی آپ ہی بس لبنی آ، سپاہی اتنے مقرر ہونے، ذرا سستی کرنی، ماراں پینیاں، بہت مندہ حال سی۔ تو اللہ رب العالمین نے موسیٰ علیہ السلام نو بھیجیا بھی یعقوب علیہ السلام دی اولاد نے اس مصیبت چو رہا کرا، انہاں دی جان چھڑا، آزاد علاقے جنہاں لے لا، اسرائیل اتنے فلسطین تے لے جاؤ، اللہ تعالیٰ دا گھر بناؤ، اتنے دین قائم کرو۔ تو موسیٰ علیہ السلام نو اللہ پاک نے جڑا حکم دیتا وہ دے بات خصوصاً آئی وذکرہم بایام اللہ، اے ٹکڑا ذہن چ رکھنا کہ اللہ تعالیٰ نے جڑا قوماں دی زندگی چ اپنے کچھ دن وکھائے یا نعمت دے یا عذاب دے، وہ یاد کراؤ انہاں لوگوں کہ ہر قوم پہ وقت آؤندے رہندے ہیں، یہ انہوں نے ایام اللہ کیا اللہ دے دن کدی وہ فضل کرتا اس امت تے انہوں بھی بھلاؤن نہ، یاد رکھن کہ رب دی مہربانی سر تے کنی ہوئی ہے، اور جڑے عذاب آئے تے اللہ دی پکڑ آئی وہ دے توجہ دلاؤندے رہو کہ اللہ تعالیٰ کو دوویں چیزاں بلا بھی ہے، عذاب بھی تے رحمت بھی، تے فائدہ ادا ہے ان فی ذالک لآیات لکل صبار شکور کہ ہر وہ بندہ جڑا بہت زیادہ صبر کرنے والا تے بہت زیادہ شکر کرنے والا، انہوں یہ تاریخ اور داستانہ بہت فائدہ دندی ہیں۔ جدو انعام رب دے سندا شکر گزار بندا، کڈا کرم ساڈے تے رب دا ہویا، تے جدوں مصیبتاں دا ذکر سندا تو اس صبر دا پیدا کردا اپنے چ جذبہ کہ کوئی گل نہیں، اوکھے وقت بھی ہمتاں تے آ جاندے تے پھر حوصلے تے ہمت نہ ہی انہاں نوں برداشت کرنا چاہیے۔ اور دین جڑا کئی باری میرے خطبے تسی سن چکے، بے خلاصہ اگر کرے آدمی تے نصف شکر ہے تے نصف صبر ہے، اے تو بار کوئی دین نہیں، ادھا صبر ہے تے ادھا شکر ہے۔ یا رب دی طرفوں کوئی انعام ہونا بندے کر لیتے ہوئے قوم تے ہوئے وہ دا شکر کرو، تے جے کوئی مصیبت آ گئی ہے، تنگی دا زمانہ آ گیا تو صبر کرو۔ انہاں دو حالتاں تو انسان باہر ہو ہی نہیں سکتا، یا خوش ہوگا یا پریشان ہوگا، صبر اور شکر۔ تو فرمایا ذکرہم بایام اللہ، موسیٰ علیہ السلام انہوں نے یاد دلاؤ کہ رب دے انعام بھی کنے ہوندے ہیں تے رب دی طرفوں سزاواں بھی کنیاں ملدیاں۔ اور نال ہی فرمایا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اعلان کر دیتا رب نے بے جے نعمت ملن تو بعد شکر گزار ہو گے تو میں تانوں ضرور بے ضرور ہور زیادہ دوں گا۔ ان گنت نعمتاں تو مین دی طرح برسن گیاں، وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، جے کیتی نا شکری
احسان فراموشی نعمت دی بے قدری تے میرا عذاب بھی بڑا سخت عذاب ہے۔ اور نال ہی کیا موسیٰ علیہ السلام نے بھی اعلان کرتا بنی اسرائیل تسی اور جنہیں زمین دے رہن والے جے سارے بھی نہ شکرے ہو جاؤ گے تو رب دا کچھ نہیں بگاڑنا، اپنا بیڑا غرق کرنا۔ فَإِنَّ اللَّهَ لَغَنِيٌّ حَمِيدٌ، اللہ غنی اور حمید ہے۔ میں اس گل دا حوالہ تد دیتا بے جداں دی غلامی چ اسرائیلی رہے اسی طرح 200 سال دی غلامی